نحمدہ و صلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دا منگ سرا نور کرنگے چرگیم دی نو اگے اچھی بل یو مشین دے انکوبیٹر نو آگے بدروم مطلب دادی بچی رو بس لکھی گی او آغا دے چرگے تا منگا تقریباً دیا لس اگے ایک دلے وے نو آغا بچی او دا دیار لس بچی چی کم دے رئیس تیری نو دا تے آغا نور بچیم و تا پر خودی دی نو دے کے خو سا مرشو خو ماشاءاللہ سا بچی دا پاتی دی او دا یو بچی چی کم دے نن سوا کم سے کم پش پک سوا یا پا پنز سوا دا یو سمال بزنس دے او دا منگ روان کرے دے او منگ دا کوشش کو چی دا نور ہم انلاج کو نو دا دے دا پارا منگ نور چرگے خوم ساتری دی او زی پزے بندے پنجرو کے بندی دی وغی اگے اچھی او دا منگ یو صحیح طریقے سرا دا دے بچو نرسری چی کم دا نو دا برابر ہو نو دا یو ایگریکلچر ایکٹیویٹی دا او دے کے دے تا منگا پولٹری فارمنگ ہوئی او بدے پولٹری فارمنگ کے رسکم جاتے خدے کے گٹا پمچتے خدا کم سے کم یو کس ریگولر گواڑی سے آغا ددے قسمانہ کی نو جے او ددے دفارا یو دا ڈاکٹر کورس افم پکار دے کی سڑی ان کی دے تک ہمیں بیماری لگی سے آغا ہوم مطلب نہ دیں صحیح طریقے سرا قابو کی گی نو دا زمنگ اگورے دا چرگا اس منگ رہی سے دا بچی اس ردی اور دا ٹول چرگے نہ دا بچی تاؤ راتاؤ کی گی سنگا جی دا مور نہ بچی تاوی گی نو دا سے دے چرگے نہ ہم دا خپل بچی تاوی گی اور دے یو پروٹیکشن کئی نو دا یو ڈیر خ بزنس تھے اور دے کے یو دا دے چھ انجوائمنٹ ہم بھی سڑے لگ دا سے سرکی چھ دے بزنس کے مطلب دا نے انوالی تازے وہ ضرورت ستا دا نور یو سو چرگان دی دام دتا خیم دے پنجرہ کی دی مخم تا ستا ما سے چرگان ہولیو دا آغا چرگان دی دا اگو رہتا سو دیر پر سر کے دا ٹول ناس دی دا دے چرگ بچے سنم دے دا بینٹم دے دا باگی دے او دے چرگی دی دا چھ کم دے نو دا دے کولنگی او دا سرا کولنگی چرگ دا او دا پاس مطلب دے جی کم یو دے دام بینٹم دے نو دے نے علاوہ تا سرا نور سو ٹائپ دے چرگانو شتے رازا کنا چھ دغم دے گورو پوشے رازا دا شی اور سو دان جی ماس کے تاسو تا اگر چرگان یا رول آغا دا چرگان جی تو گو رہے دا چرگی جی ہو جو دان جی دن کا موجود جی دان مو کرنگان جی جی ہاں راجہ ہو سا دان مطلب دا جی کرنگان جی ہاں جن نماز دا ہو ہاں دو گو جی اس دا تمی جی دا ہاں انگلش گیم جی دا وغیرہ سونا زبردست طریقے سے کھلے ناشتی دیتا انگلش گیم جی دا جی کم جی دام بینٹم ٹائپ کی سب کے سین جی اور سب کے سور جی اور دام کلنگی جی دا یہ اڑو کے بولتا کہ ویڈیو دے بارہ کے ماں اوکلا تاسو مطلب دا نیچے دا ویڈیو گورے اور انجوائے کے والسلام